کدی غریب آدے یہ ہے میلاد مصطفیٰ توجہ کدی غریب آدے محلے یا رسول اللہ کدی غریب آدے محلے یا رسول اللہ پیغام دینا چاہنا ملک ممتاز حسین قادری غازی ملک ممتاز حسین قادری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جس وقت دڑیالہ جیل دے اندر آپ نے سزائے موت کا حکم سنا دیتا گیا اور آپ نے جس وقت سزائے موت دین لگے اس وقت دروازہ جیل نے حکم دیتا جلال رو پھانسی دا پھندا ملک ممتاز حسین قادری دے گل دے وچ پا دیو جس ویلے جلال اگام دیا پھانسی دا پھندا گل وچ پاون واسطے ملک ممتاز حسین قادری نے پھندے نو چومیا چوم کے اپنی اکھاں دے نال کے لایا سپرینٹینڈنٹ کہن لگا ملک صاحب یہ کام بڑا غلط کرن لگے ہو یہ سزائے موت ہو جاوے گی یہ خودکشی بن جاوے گی یہ خودکشی بن جائے گی اور تانوں نہیں پتا خودکشی حرام ہے آپ نے فرمایا تینوں رسا نظر آ رہا ہے سانوں مصطفیٰ نظر آ رہا ہے سبحان اللہ تینوں رسا نظر آ رہا ہے سانوں مصطفیٰ نظر آ رہا ہے اج فرانس دے اندر بے ایماناں نے انہاں نے لائناں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر گستاخیاں کیتیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر گستاخی کیتی ہے اور سرکار دے خاکے شائع کیتے نے اج اسی سارے ایتھے اکٹھے ہو کے اپنا احتجاج ریکارڈ کراواں گے اللہ دی بارگاہ دے اندر بھی اور انہاں بے ایماناں نوں تاکہ انہاں نوں پتہ لگ جاوے اج بھی سنیا دے اندر ملک غازی ممتاز حسین جیسا جگرا رکھن والے موجود نے سبحان اللہ غازی لمدین شہید دی ایک گل آپ احباب دی خدمت وچ پیش کر کے تے گل نو اگے لے کے چلا جس وقت غازی جس وقت قاضی نے فیصلہ سنایا قاضی نے فیصلہ سنایا قاضی نے فیصلہ سنایا تے غازی لمدین شہید نے اوتھے ایک جملہ بولیا غازی لمدین شہید نے جملہ بولیا اے قاضی صاحب جدوں کلمہ وچ جاندیاں نے کلمہ وچ کے فیصلے کردیاں نے اے بے غازیاں دیاں تلواراں فیصلے کردیاں نے اے بے غازیاں دیاں تلواراں فیصلے کردیاں نے اج بھی اللہ دے فضل و کرم دے نال ملک پاکستان دی سرزمین تے بڑے بڑے نوجوان بڑے بڑے مرد مجاہد اور عشق مصطفیٰ دے نال بھرپور سینے لا کے اج بھی سرکار دے دیوانے موجود نے اسی کلے جڑے نعرے مارن والے نہیں اسی سرکار دے نال محبت کرن والے ہیں پیار کرن والے ہیں اسی دسنا چاہنے ہیں دنیا دے کتیاں نو اسی دسنا چاہنے ہیں نالائینا بے ایماناں بدبختاں نو اج بھی چند دی سرزمین تے عشق مصطفیٰ رکھن والے سرکار دے دیوانے موجود نے اگر کسی نے اس چیز دے اتے عمل درآمد نہ کیتا اللہ تبارک و تعالیٰ نے اہل سنت و جماعت نو ایسی طاقت عطا فرمائی ہے اللہ تبارک و تعالیٰ نے ایسی پاور عطا فرمائی ہے ایسی وہ زبان حلق دے وچوں کڈ کے باہر لے آواں گے جڑی زبان میرے مصطفیٰ دی شان وچ پہنچے گی تے اس بندے دے پیراں دی جُتیاں نوں وی سلام کران گے جدے سینے دے اندر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی محبت ہوے گی سبحان اللہ اج لوکی کہندے نے نا جی سخت گل نہ کرو میں کہ نبی پاک دی محبت تے نبی پاک دی عظمت تے کوئی سمجھوتا نہیں نہ زبان نو روکیا جا سکتا ہے نہ دل قابو وچ رہندا ہے نبی پاک دی عظمت دی بات آوے سرکار دی محبت دی بات آوے سرکار دی عشق دی بات آوے اور عقیدہ اہل سنت و جماعت تے حلف آوے تے اہل سنت دا کوئی نظریہ ہے گستاخ رسول کی ایک سزا جنہاں نوں گل دی سمجھ آئی ہے بابا سے بلند جواب دے گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا ساڈے کول گستاخ رسول دے نال رات نہیں ورتی جاندی ساڈا ایک نظریہ جیڑا بھی نبی دا گستاخ ہوے اہل سنت و جماعت دے نزدیک بندہ واجب القتل جیڑا اہل سنت جڑا سرکار دی شان دے وچ ذرہ برابر بھی گستاخی کرے اہل سنت دے نزدیک واجب القتل میں دوستاں دی خدمت دی گزارش کرنا چاہتا ہوں جو کرے آ رہی ہے ایک منٹ تمہیں پڑھنا چاہ کے جڑے بندے کو ایک منٹ چلا رہے صرف منٹ دے منٹ جڑے بندے پیچھے کھلوتے نے انہاں دی خدمت دی گزارش اگے آ جاؤ
جڑے اتنے کھلوتے نے کیا جو میں کام کرنا چاہنا توجہ تو اتنے آ ساڈا میلاد چوک دے وچ ساڈا مرکزی سٹیج ہوندا اس واسطے میں تمام دوستوں کی خدمت وچ گزارش کرنا چاہنا جو ساؤنڈ والے میرا ساہ نکلن دیتا دے مہربانی دونوں ہاتھ چاہ کے تے نعرے کا جواب دینا ہے تے اپنا ریکارڈ جڑا احتجاج ہے اس نو ریکارڈ کروانا کہ اسی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے نال پیار کرنے والے اور اسی متحدہ عرب امارات انہاں دے کول اپنا پیغام پہنچانا چاہتے ہیں کہ اج سرکار دے دیوانے زندہ نے مر نہیں گیا اسی اجے زندہ ہاں اور اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اسی یہ کام برداشت نہیں کر سکتے دونوں ہاتھ چاہ کے نعریاں دا جواب دینا تسی دونوں ہاتھ چک لو کیونکہ سرکار دی عزت واسطے میری عزت واسطے نہیں ہر بندہ دونوں ہاتھ چک لو ہر بندہ کیمرے دے وچ ہونا چاہیے یہ احتجاج ریکارڈ ہونا چاہیے گستاخ رسول کی ایک صدا گستاخ رسول کی ایک صدا گستاخ رسول کی ایک صدا آج جشن عید میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے موقع تے مرکزی اسٹیج میلاد چوک دے وچوں میں دوستوں دی خدمت دے اندر دوستوں دے سامنے اعلان کرنا چاہنا کہ اہل سنت دا نظریہ کل بھی ہے سی آج بھی ہے قیامت تک کیا ہوئی رہے گا گستاخ رسول کی ایک سزا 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 جرت و بہادری غازی ممتاز حسین قادری جرت و بہادری جرت و بہادری لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اللہ تعالیٰ تو سلامت رکھے وما توفیق الا باللہ وما علینا الا البلاغ